حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ آپ سرکار فرماندے نے عشق کرم دا ازلی قطرہ تے میں دے بسنائی ایک نہ لب دیا ہاتھ نہ آوے تے ایک نہ دے بچرائی کہیں ڈھونڈ دے راندے تے عشق نہیں لبدا ایک نہ جاگ دیاں دے متھے باغ نہیں ایک نہ یار ملدا ہے راتی ستیاں نو کہیں جاگ دیاں نہیں ملدا کہیں ستیاں نصیب ہو جائے حضور سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں ایک جاگنے ایک جاگ نہ جاننے تے ایک جاگ دے آئی ستے ہو کی ہویا بھوک جاگے تے لیندے سا اپٹھے ہو میں قربان انا تو باؤ تے جنہ کھو پریم دے جتے کسے دا عاشقے ہووے تے اس دی گل کردا سہ مکرے بہانے کرے گے تے اس دے مرے نے مردا درد مندان دے سخنے محمدی تے دین گواہی حالوں جس اندر پھل بچے پیاوے مشک رومالو ہاں یہ تو ہو ہی نہیں رہ سکتا بھئی کوئی شے اندر ہوئے تو دی بار خوشبو نہ آئے من احب شیئن اکثر ذکرہ حضور دا ذکر کثرت نال کریا کرے بھی محبت دی علامتیں جو ایک علامت ہر وقت حضور دا ذکر کریا کرے میں دن رات درس دیندہ رہنا وا ہر ویلے رواں کردہ میں باتاں حضور دیا اپنے دل دے اندر خیال پکا لو اپنے دل چ نیت پکا لو ہر ویلے عاشق رسول اپنے فارم ہاؤس تے ہوئے اپنے مال دے باڑے تے ہوئے اپنی مجھن پٹھا پہ باندھا ہوئے اپنی فصل نو پانی پہ لاندا ہوئے ہاتھ کار والے دل یار والے کام گھردا ہوندا رہے تے گلاں حضور دی زبان تے درود چلدا رہے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ بندے دی زبان تے ہر ویلے درود رہے ہفتہ ایک کر کے ویکھ تے صحیح یہ کیویں ہو سکتا ہے بھئی عشق نہیں لگدا میں کہیا عشق لگ جاندا ہے جو لوڑ ہوے تے ہن جڑے سودے دی لوڑ ہی نہ ہوے بندے نو کیویں ڈیوے یہ تے بڑا قیمتی سودا ہے اللہ دیندا ہی انہاں نو جنہاں دی طلب سچی ہو جائے الحمدللہ اس عقیدے والیاں اے عقیدہ اپنے دل وچ رکھنے ہر ویلے آیا ہر ویلے رواں کردہ میں باتاں حضور دیا
ہر ویلے رواں کردا میں باتاں حضور دیاں دن سارے آقا دے اے راتاں حضور دیاں دن سارے کوئی دن مخصوص نہیں کہ فلاں دن ذکر کرو تے فلاں دن نہ کرو نہ بیلیا ذکر آل دا ہوئے تے تاویں ذکر حضور دا ہے ذکر صحابہ دا ہوئے تے تاویں ذکر حضور دا ہے آل نبی دا ذکر ہوئے تے تاویں ذکر حضور دا ہے کسے بابا جی دا عرس ہوئے تے تاویں ذکر حضور دا ہے ساڈے بزرگاں دا کل ہوئے تے تاویں ذکر حضور دا ہے جنازہ ہوئے تے تاویں ذکر حضور دا ہے اذان ہوئے تے تاویں ذکر حضور دا ہے نماز ہوئے تے تاویں ذکر حضور دا ہے حج دے فضائل ہون تے تاویں ذکر حضور دا ہے حج ہوئے تے تاویں ذکر حضور دا ہے قربانی ہوئے تے تاویں ذکر حضور دا ہے روزہ رکھنا تے تاویں ذکر حضور دا ہے روزہ چھوڑنا تے تاویں ذکر حضور دا ہے افطار تے ذکر حضور دا ہے تراویح تے ذکر حضور دا ہے تلاوت تے ذکر حضور دا ہے مسجد تے ذکر حضور دا ہے مدرسہ تے ذکر حضور دا ہے خانقاہ تے ذکر حضور دا ہے بھائی میاں ہے کی گل مطلب گل کوئی ہے دن سارے نے آقا دے اے راتاں حضور دیاں دن رات رواں پڑھدا میں نعتاں حضور دیاں عزیز من ساڈی زندگی دا تے مقصد یہ ہے منشا یہی ہے کیلو کال کی ہوتی رہے صدا تیرے حسن و جمال کی ساڈا تو مقصد ہی حضور کا ذکر کرنا ہے فقط بس اور کیا مقصد زندگی دا مقصد ہی صرف ایک ہونا چاہیے